گووند۔ ہاں، گووند، اوہدے کولوں ہانس ویکھا ہے۔ جی، جی۔ ریاست پٹیالہ ٹر تے گئے ہن۔ ڈاکٹر گووند جیہڑا ٹر گیا ہے۔ جی، ہاں، ٹر گیا۔ کہہ توں ہانس وکھا جی۔ ہاں، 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 ہاں۔ اچھا۔ انہاں مڑ کاٹھ استاد فتح الدین ہوراں لکھیا۔ کارڈ لکھیا۔ کاٹھاں تے کم آ۔ جی، جی۔ استاد فتح الدین کارڈ لکھیا ہویا، میرا بچہ، چھ بچیاں توں بچہ رب دتا۔ جی ہاں، جی ہاں۔ اوہ وی بیمار ہے بڑا۔ جی ہاں۔ انہاں بس فرمایا اتھے کہ بھئی تسیں ہک روئی لے کے، روں آ جیہڑے زنانے کسیندے نیں چرخہ۔ چرخہ، ہاں، چرخے چ وی کپاہ لے تے کاٹن۔ روں لے تے، جی، جی، کتی ہوئی کپاہ۔ سجے ہتھ نال بنھ چھوڑو 10 منٹ۔ 10 منٹ اوہدے سجے ہتھ نال بنھ چھوڑو۔ بنھ چھوڑو۔ اچھا۔ 10 منٹاں توں بعد تسیں کارڈ وچ لکھ کے گھل چھوڑو۔ کارڈ وچ اوہ روں پا چھوڑو۔ ہاں، روں پا کے۔ ٹھیک ہے، اچھا۔ انہاں واسطے انہیں کیتا، لکھ کے گھلیا نے۔ جی ہاں، جی ہاں۔ اس دے جواب ایہہ دتا کہ ایہہ بچہ نہیں بچدا۔ اوہو، اچھا، اچھا۔ جی۔ اتنے اوہ حکمت جاندا ہے۔ نہیں بچدا۔ جی، جی۔ اخیرے روزیاں دے عید آئی، جی۔ ماہ رمضان شریف دی۔ جی، جی۔ اس بچے اللہ نوں جان دے چھوڑی۔ ہاں، اچھا، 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 اچھا۔ بڑا تکڑا حکیم آ۔ ٹھیک ہے۔ ہاں، دیسی وی جاندا تے انگریزی وی جاندا ہے۔ انگریزی جاندا۔ ٹھیک ہے۔ ہن تاں پڑھ پڑھ کے MBBS نے جی، MBB فلان ہے جی۔ اس ویلے MBBS کائی نہ۔ تے انہاں دی تسی کوئی ویکھیاں دیوالیاں تے کوئی جیہڑے انہاں دی ہوندے ہن، پوجا پاٹھ کریندے ہن؟ پوجا پاٹھ تاں کریندے ہن، جیہڑے آئے، اپنا دروازہ نہیں آیا ساڈا۔ جی، آ ٹھڈے نلکے والا۔ ٹھڈے نلکے والا۔ کابلی دروازہ۔ ہاں۔ جی، جی، ہاں۔ اتھے وڈے، کس، ہاں جی، درخت۔ اچھا، تلاء وی ہن جتھے اوہ اشنان کریندے؟ ہاں، تلاء بنے ہوئے ہن۔ انہاں دی زنانی آ کے نہاندیاں ہن۔ ٹھیک ہے۔ بس اتنا پتہ ہے، سنیا ہویا زنانیاں دے واسطے بنیا ہے۔ جی، جی، جی۔ ایہہ تاں ہن بھر چھوڑے نے، نہیں تاں ہن تاں در قائم رہے۔ تے جس لے اوہ ٹرے ہن، اس لے تاں کتنا کُ تہانوں سنبھالا، اتھے کوئی لوٹی شوٹی پئی آئی یا؟ ہاں، پئی آئی۔ اچھا۔ پئی آئی، بندے لوٹیا ہا، بندے بڑے بڑے آدمی آ کے نا جی، باہروں آ کے تے لٹیا نے۔ جی ہاں، جی ہاں۔ واللہ اعلم بس کے کڈھیو نے، کے۔